انہاں دھیاں دی وجہ تو اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دا دور ہے، میرے آقا دا دور ہے. گل سنی غور دے نال، میں گل ختم کرنی چاہنا، وقت بڑا تھوڑا ہے، وقت اجازت نہیں دے رہا، پر معذرت نہ گل مکمل کر جاوا. گل تے ایڈی لمبی ہے 5 بج جان تے گل نہ مکے، پر وقت بھی ایڈا بھی خیال رکھنا ہوندا ہے. اللہ اللہ میرے پیغمبر دا دور ایک جوڑا اپنے گھر دے اندر، ایک صحابی تے ایک صحابیہ اپنے گھر دے اندر نے اے جناب خامد جان لگا آندا حال ہے پیسے نہیں میں چلاں سفر دے پتہ نہیں مینوں کنا ٹائم لگے جدوں کتے خرچہ کرنا ہوے تے جو کر لئی تے جدوں تک میں نہ آواں گھروں باہر پیر نہ رکھی. بیبیو اپنے خامد دی اجازت تو بغیر باہر قدم نہ رکھیا کرو، باہر نہ نکلیا کرو، نہ فرمانیاں نہ کریا کرو خامداں دیاں. تے کتے میں اج دی جوان بہن نو، جوان بیٹی نو، جوان بچے نو بھی یہ بات کہاں گا تسی بھی ماپیاں دی لاج رکھیا کرو، کتے انہاں دیاں عزتاں نو تاکدار نہ کریا کرو. کتے جیڑا بابا تیرے تے بڑا مان کردا ماپے دھیاں تے مان وی تے کردے نے نا. اور میں تے ایسیاں گلاں ویکھیاں نے، ایک بیٹی ایم اے پاس ہے، ایک مولوی صاحب نکاح پڑھان لگے تے شادی گونگے نال ہوندی ہے. اے بندہ دا خامن جڑا ہون والا ہے اوے او گونگا ہے. مولوی صاحب نے پوچھیا آندے نے ندیے کیویں گزارا کریں گی اس گونگے نال، کیویں گزارا کریں گی؟ آندی ہے مولوی جی چھڈو نا میں دی زبان ول ویکھاں یا اپنے بڈھے باپ دے والاں ول ویکھاں، میں اپنے باپ دی سفید داڑھی ول ویکھاں، مینوں کی لگے میں تے او دی لاج رکھن واسطے اپنی زندگی قربان کر چھڈی ہے. پر ماپیو تسی ظلم نہ کریا کرو. یاد رکھیا جے کتے رشتے دا معاملہ ہوئے، کتے شادی دا معاملہ ہوئے، بچیاں دی رضا ضرور معلوم کریا کرو. میرے پیغمبر نے فرمایا جس شادی وچ، جس رشتے وچ، جس بخاری دی روایت جس رشتے وچ بچی دی رضا نہ ہوئے او نکاح نہیں ہویا کردا. میرے پیغمبر کو ایک خاتون آئی حضرت خنسا رضی اللہ تعالی عنہا آئیا آندیاں نے میری شادی کر دیتی گئی ہے پر میں تے راضی نہیں. میرے آقا فرماتے نے تیرا نکاح فسخ ہو چکے ہے، منسوخ ہو چکے ہے، تیرا نکاح نہیں ہویا کیونکہ تیری رضا شامل ہے. او بچی دی رضا ضرور ہونی چاہیے. ماپیو اے بھی گل ذہن چ رکھیا جے پیسے دین نال، قیمتی چیزاں دین نال، شادیاں کر دین نال صرف پیار نہیں ہوندا. بچی نو وقت دیا کر، او بچیاں نو وقت دیا کر. جا اگلے دن میں انٹرویو سندا تھا پیا او گھراں دے اندر ویر گالیاں کڈدا ہے، او ویر بدتمیزیاں کردے نے، ماں گالاں کردی ہے، باپ گالاں کڈدا، رویہ ٹھیک نہیں. او اے دا نتیجہ کی نکلدا؟ باہروں کو کنجر اٹھ کے فون کردا، مٹھیاں گلاں کردا تے عزت تے داغ لگ جاندا. اوے او بچی اے سمجھدی ہے کھورے اے میرا خیر خواہ ہے، میرے پورے گھر وچ کوئی خیر خواہ نہیں، اے میرا خیر خواہ ہے، اے میرے نال محبتاں کردا. نہ ایسے موقع دیا کر. او ویرو بہناں نوں وی ٹائم دیا کرو، جویں بیویاں نوں لے کے جانا بہناں نوں وی لے کے جایا کر. او خدا دا نام جے ماپیو تسی وی ٹائم دیا کرو اپنی بچیاں نوں. کتے ایسے موقع ویکھنے پے گئے یاد رکھیا جو عزت الٹ گئی ہوے گی. اللہ اے جناب والا اے اب خامد گھروں باہر جا رہا ہے تے چلا گیا، مرضی میرے مولا دی باپ بیمار ہو گیا تے باپ بیمار ہویا تے بیٹے نوں بھیجیا جا میری دھی نوں بلا کے لے گیا، میں اودے نال ملاقات کرنی چاہنا. اے بیٹا آیا تے آ کے آندے نی ماں جمیے ابا بیمار ہو گیا ہی پتہ ہی للہ سارے اوندے نہیں پے پر ابو تینوں
یاد کر دے پیا آ جانا پتہ نہیں زندگی کنی کو باقی ہے آندی میں نہیں آ سکتی مینوں میرا خاوند منع کر گیا او آندا رہیا باپ یاد کردا رہیا او میری بیٹی نو بلاؤ او میری بیٹی نو بلاؤ او میری دھی نو بلا او مرضیاں میرے مولا دیاں ادھروں جناب ایک دن اس بی بی نے اپنے پیر نو بھیجیا محمد مصطفیٰ دے کول صلی اللہ علیہ وسلم جانا آقا کل اجازت لے گیا اور اجازت مل جان تے میرے آقا فرماندے نے جس بی بی نو دا خاوند منع کر دے محمد بھی انہوں اجازت نہیں دیندا گھروں باہر نہ نکلے گھروں باہر نہ نکلے اے بچی دا اس عورت دا باپ فوت ہو گیا ویر آیا روندا روندا آندا نی ماں جمیے تیریاں راواں ویندیاں ویندیاں ابا دنیا تو ٹر گیا ہن تے آ جانا آ کے باپ دا چہرہ ویکھ لے آندی وے ویرا نالے روندی اے پئی تے نالے آندی وے ویرا میرا خامد آئے گا او دی اجازت ملے گی تے تاں باہر آواں گی اللہ اللہ اے جناب والا ادھروں خامد کوئی نہیں ہوندا پیا انہاں صلاح کیتی دونا بہن براوا نے انہیں آکھیا جدوں جنازہ چکو تے میرے باپا دی ماں جان دیاں مر جان آخر دیاں دے کول جدوں سسرال ٹر جان تے ایک ماپیاں دا گھر ہی تے ہوندا ہے ایک باپ ہی تے ہوندا ہے ایک ماں ہی تے ہوندی ہے ویر پتہ نہیں وفا کرن کے نہ کرن اے تے باپ دیاں گلاں نے ماپیاں نو لاڈ وی وکھاندیاں نے نخرے وی وکھاندیاں نے نہ خامد ویندا نہ لاڈ سساں ویندیاں نے نہ سسرال والے ویندے نے لاڈ ماپے ویندے نے نخرے ماپے اٹھاندے نے اللہ اللہ اینوں پتہ لگا میرا بابا فوت ہو گیا غش کھاندی ہے پئی روندی ہے پئی اللہ لاندی ہے جدوں میت اٹھاؤ تے میرے گھر دے اگوں دی گزاریا جے میں اپنے بابے دا چہرہ اندر کھڑیا ہو کے ویکھ لواں گی پر میں باہر نہیں انہیں گلا کیونکہ میرے خاوند دی اجازت نہیں جنازہ چکیا گیا گھر دے اگوں دی اٹھایا گیا گھر دے اگوں دی گزر دینے پہ تے باپ تے چہرے تو انج کپڑا ہٹیا ہویا اوے اولاداں واسطے باپ دا مویا چہرہ ویکھیا نہیں ہو جاندا میت باپ دی ہوے تے اولاداں دلوں مر جاندیاں نے جدوں باپ دا چہرہ ویکھیا تے غش کھا کے زمین تے گر جاندی ہے زمین تے گر ادھروں دا جنازہ ہو گیا جنازہ ہو گیا دفنا دتا گیا آسمان تو ہوا اور تڑپی ذرا جننے آئے تڑپ جایا جے آسمان تو آواز ہوندی ہے اے میرے محمد کریم جی آ جڑا بندہ فوت ہویا اے بڑا گناہگار سی جہنمی سی پر اے دی بچی نے جڑا عمل کیتا ہے اے دی تربیت نے کیتی ہے اس عمل دی وجہ تو اساں دے زندگی دے گناہ معاف کر کے تینوں جنت دا داخلہ عطا کر چھڈیا ہے جنت دا داخلہ آئے ہائے ہائے جنت دو بیٹیاں پالیاں جن نے سونا نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جن نے اور دو بیٹیاں پالیاں جن نے سونا نبی فرما گیا ہویا سات نصیب نبی دا بڑے عالی رتبے پا گیا اور دو بیٹیاں جیڑا پالے گا پالے نالے خوب سنبھالے گا اوہ تے آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے ٹائم تھوڑا میں نہیں جے آکھنا دو بیٹیاں پالیاں جن نے سونا نبی فرما گیا جن نے پالیاں بیٹیاں کیتی شادی ہے انہوں اگ دی مل دی آزادی ہے اور کیتی بدل منیر منادی ہے کل جگ نو سمجھا گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا نبی فرما گیا جو بیٹی پابند قرآن دیے نالے آقا دے فرمان دیے جو بیٹی پابند قرآن دیے نالے آقا دے فرمان دیے او تے رحمت رب رحمان دیے
سونا رحمت جھڑیاں لا گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا نبی فرما گیا آخری گل سن لو بیٹی خوشبو بھریا پھول لوگو اور بیٹی خوشبو بھریا پھول لوگو اور جڑے بکن بازار نہ مول لوگو جڑے بکن بازار نہ مول لوگو ہیرے موتی ہے انمول لوگو نظیر مکتی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے عالی رتبے پا گیا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین